اللہ رب العزت نے ارشاد فرمایا ہے: من عمل صالحا من ذکر او انثیٰ، جو اچھے عمل کرے، مرد ہووے یا عورت ہووے، وہو مؤمن، شرط کہ اوہ مومن ہووے۔ ایمان توں بغیر عملاں دا فائدہ نہیں ہوندا۔ ایمان پہلی شرط ہے۔ ایمان توں بغیر جتنے عمل وی کرو، انہاں دا بارگاہ خداوندی وچ کوئی فائدہ نہیں۔ ساتھیو اور عزیزو، ایمان کس شے نوں سددے؟ توجہ فرمائیے۔ من عمل صالحا، جو اچھے عمل کرے، عورت کرے یا مرد، وہو مؤمن۔ شرط ہے کہ اچھے عملاں والا بندہ ایمان والا وی ہووے۔ ایمان توں بغیر اچھے عملاں دا وی فائدہ نہیں ہوندا۔ ہن ایمان دی بہت ساری علامات نیں جیہڑیاں پائیاں جان تے بندہ مومن ہوندا ہے۔ اللہ تے یقین رکھے کہ اللہ وحدہ لا شریک ہے۔ آمنت باللہ، اللہ تے ایمان رکھنا کہ اللہ وحدہ لا شریک ہے۔ جھکنا وی اوہدے اگے چاہیدا، منگنا وی اوہدے کولوں چاہیدا۔ آہ جیہڑا تسی ہر شے اگے نیویں ہو کھلوندے ہو، ایہہ چھڈ دیو۔ ہن میں فلانی شے توں پیا منگنا، ہن میں فلانی شے اگے ہتھ بنھی بیٹھا، ایہہ کم چھڈیے۔ بندہ ہے مومن نوں رب کولوں منگنا چاہیدا۔ اک مثال دینا چاہنا، مثال سمجھان واسطے ہوندی ہے، ایہہ اصل نہیں ہوندی۔ کسے دا والد صاحب، اوہدا ابا ڈی سی او لگا ہووے۔ کی لگا ہووے؟ یا ڈی پی او لگا ہووے۔ کسے دا ابا ساڈے ضلع دا بندہ ہے، اوہدا ابا ضلع حافظ آباد ہے ڈی پی او۔ اوہ جا کے حوالدار نوں آکھے کہ میرا کم کرا دے۔ تے جچدا ہے؟ میں ایہہ نہیں آہندا بھئی حوالدار نوں آکھیا کافر ہو گیا، لیکن ابا جو ڈی پی او لگا ہے، سدھا اوہنوں گھر بہہ ناشتے تے آکھے، ابا کم ہے پرا۔ یا تے آکھے ابا میری سندا نہیں، ابا میری مندا نہیں، تے مڑ میں حوالدار۔ توجہ ہے؟ سبحان اللہ۔ چلو جی، مسیت دا کرنا، غلط نہ کرائے۔ سبحان اللہ۔ مثال ہی دے۔ سبحان اللہ۔ کم مسیت دا ہے۔ میں گالاں نہیں کردا۔ کم مسیت دا ہے جی۔ توجہ ہے؟ لو، ایہہ گل جیہڑی ہے، ایہہ نہیں تے ختم کر۔ ایہہ گل مک گئی۔ ہن میں مسئلہ، بھائی، رب دی کائنات وچ بندے نال سب توں زیادہ پیار کون ہے؟ اللہ۔ بولو، کون کردا ہے؟ اللہ۔ اللہ توں ودھ اپنے بندے نال نہ اوہدی اماں کردی ہے، نہ اوہدا ابا کردا۔ سبحان اللہ۔ تو ساریاں طاقتاں دا مالک اوہ ہے جیہڑا ساڈے نال سب توں باہلا پیار کردا ہے۔ سبحان اللہ۔ تے اسی اوندے توں کیوں نہ منگیے؟ اساں ہیٹھاں کسے ول جان دی سانوں لوڑ کیہڑی ہے؟ او جو سوہنیا سندا وی ہے تے سانوں دیندا وی۔ سبحان اللہ۔ تے مڑ سواد والی گل اے، بس ہیٹھاں جنہاں نہ آکھنا، انہاں وی اوتھے۔ سبحان اللہ۔ جی، کدی تسی جھنڈے کولوں منگدے ہو؟ جی، کدی تسی، میں تے حیران ہونا، جیہڑے ککر تے کوئی رتا کپڑا چا وڑے، اوتھے کھلو کے وی ہتھ بنھ کھلوندے، بھئی جو کجھ ہے، او سانوں دے۔ آ اتھے تسی یار اک تجربہ کرنا ہے۔ آ جیہڑا تہاڈا چوک ہے، اوتھے کوئی پرانا ککر ویکھ کے اتے دو ترے کپڑے رتے والیا۔ راتی کو دو چھوہر جان، والے آؤن کپڑے رتے، اتے چار پنج سرہانیاں بنھ آؤ۔ سویرے جو اوتھے کھلو کے بندے دو چونہہ دیہاں تسی ویکھیا، اوتھے کھلو کے وی انہاں آکھنا، ساڈی مجھ نہیں پئی ملدی، جو وی کرماں والیاں دے اتے ساڈی پئی۔ اے تسی دین بنا لیا۔ ضعیف الاعتقادی دا اے عالم ہے۔ ایویں بس دو چار بیبیاں نوں تسی دسنا پیا، اتھے اللہ والے نے، جیہڑا وی اتھے دعا منگے اوندی ہو جاندی۔ بس اس توں بعد سر تسی اوتھے رش ہوندے وے۔ سبحان اللہ۔ اے نا اپنی کریسنٹ بیلی سنی ہونی۔ ایہدے توں تھوڑا جیہا پراں جاؤ نا، تے پنڈی ول منہ ہووے تے سجے ہتھ اک دربار جیہا، جھنڈے بڑے لگے نے تے دربار بنیا ہے۔ ایہہ جدوں نواں نواں بنیا ہے، میں اس پنڈ جیہڑا نال والا ہے، اوتھے گیا، چاہ عمر سی۔ میں انہاں نوں آکھیا کہ یار، ایہہ ایتھے کیہڑے بزرگ دفن ہوئے نے؟ اگے ایہہ کوئی سلسلہ۔ تے ہن ایتھے او قبر وی بنی ہے، چار دیواری ہے، وچ پتہ قبر ہے کہ نہ، تے بڑا اوتھے ماحول بنیا ہے۔ تے ایہہ بزرگ کیہڑے ایتھے فوت ہوئے نے، جنہاں دی تسی سڑک دے اتے قبر چا بنائی؟ سبحان اللہ۔ انہاں آکھیا جی، بابا کوئی فوت نہیں ہویا، ایتھے دو کو واری ہوئے نے ایکسیڈنٹ۔ تے کسے دسیا ہے پئی ایتھے اللہ والا۔ ہن کھرے او کہیں دسیا۔ راوی نامعلوم۔ اساں اوتھے دو دیہاڑے آکھیا بھئی یار ایتھے دیگ پکائیے، بھئی ایتھے جو کوئی بلا ہے او ٹلے، ایتھے چلو کوئی برکت ہو جائے تے ایتھوں ایکسیڈنٹ نہ ہو۔ او اس اوتھے کوئی 2 مہینے دیگ پکائی ہے تے اک بابا لگدا کتے آ گیا، اس اوتھے جھنڈا چا لایا، اس نال گلا چا لایا، کاروبار سٹارٹ۔ ہن بھائی انہاں اوتھے چار دیواری تے لنگر پکدا ہے تے قبر وی بن گئی ہے، کھرے ہو گئی۔ سبحان اللہ۔ لو، اساں جس لے ہن اکھاں نال ڈٹھا ہے، سانوں پتہ ہے، جس لے اساں جی ڈٹھیاں آلیاں مر جانا ہے، تے پچھلے آکھنا ہے کوئی ایتھے اللہ دا فقیر۔ سبحان اللہ۔ اے وے تسی دین نوں ایتھے لے آؤ۔ مطلب اک آہندے نے تلی تے سروں جمائن والی گل ہے، بس جو اپنے ہوندے آ اکھاں نال ویکھ۔ اے ساڈی ضعیف الاعتقادی دی وجہ توں ایسا ہویا۔ ساڈا ایمان کمزور ہے۔ کدی کسے شے اگے جھکنے آں، کدی کسے شے اگے جھکنے آں۔ جتھے نہ جھکنا، اوتھے جھکی جانے آں، جتھے جھکنا، اوتھے عید تے وی مساں جا جھکنے آں۔ سبحان اللہ۔ اس دی وجہ توں دین کمزور اور ایمان کمزور ہو گیا۔ بھائی، میں عرض کراں گا کہ اللہ والیاں کولوں منگیا کرو۔ انہاں کول جاؤ، ایہہ اس توں پہلاں فتویٰ نہ لا دیو بھئی وہابی نے۔ اللہ والیاں کول جایا کرو، جنہاں نوں تسی سمجھدے ہو بھئی اللہ والا ہے، اوہدے کول جاؤ، اوہنوں آکھو جی بزرگو، بڑے عبادت گزار ہو، ساڈے واسطے اللہ کول دعا کرو۔ کرنی انہاں وی اللہ کول۔ میرے کول جیہڑے آؤندے او، فار ایگزامپل، جیہڑے مینوں سمجھدے نے بھئی اللہ والا، میں ہاں کوئی نہ، سادہ جیہا بندہ۔ جیہڑے آ کے آکھن بھئی اللہ والا ہے، تے میں دعا کرنا، یا اللہ بندے آ نہیں آندا میں وی اللہ کی۔ اور میں کوئی نہیں، میں تے اللہ آندا، میں ہاں، میں کرنا۔ یا اللہ بندہ ہے، تیری ایہہ دعا ہے، اللہ سوہنیا منظور کر۔ ایہہ جائز ہے۔ سبحان اللہ۔ کیونکہ جنہوں اسی سمجھنے آں بھئی ساڈے توں زیادہ عبادت گزار ہے، ساڈے توں زیادہ رب دے نیڑے، او سب توں زیادہ قریب ہے، عالم ہے، عبادت گزار ہے، اوندے کول دعا کرانا تاں شریعت وچ موجود ہے۔ لیکن ہک شے دا وجود ہی کوئی نہیں، تسی اوتھے جا کے بندہ منن لگ پوندے ہو۔ اس گل توں عجیب تہاڈی فطرت ہو، ایہہ چھڈ۔ بھئی ہک شے ہے ہی کوئی، اس دی کی ضرورت پے گئی سی؟ ایہہ بھائی صاحب، اللہ سوہنے کولوں منگو، اللہ تہانوں عطا کرے گا۔ کیونکہ کسے بابے ولی نہیں آکھیا میرے توں منگو۔ اللہ فرماندا ہے میرے کولوں منگو، میں تہانوں دینا۔ میں کشف المحجوب داتا صاحب دی پڑھی ہے، میں اوہدے چ ہک جملہ وی داتا صاحب دا نہیں پڑھیا بھئی انہاں آکھیا ہوئے میرے توں منگو۔ لیکن قرآن پڑھو تو جا بجا اللہ دا فرمان ملے گا، بندیا جدوں توں میرے کول منگنا ہے میں تینوں عطا کرنا۔ آئیے جی، اللہ دا قرآن سنیے، اللہ فرمانے، وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ۔ اللہ فرمانے، أجيب دعوة الداع إذا دعان فليستجيبوا لي وليؤمنوا بي لعلهم يرشدون۔ بندیا میرے کول منگ، میں تینوں عطا کراں۔ سبحان اللہ۔ توجہ ہے حضرات؟ سبحان اللہ۔ اللہ فرماندا ہے، میرے کولوں منگو، میں تہانوں عطا کراں گا۔ جو وی میرے دربار تے آ کے میرے کولوں طلب کرے، لا تقنطوا من رحمة الله، مایوس نہ ہووے، میں جھولیاں بھر دیاں گا۔ مایوس نہ ہووے تے میں جھولیاں بھر دیاں گا۔ میں بندیاں دیاں پکاراں سننا۔ حضرت یونس علیہ الصلوٰۃ والسلام، اللہ دے نبی نے حضرت یونس، او مچھلی دے پیٹ وچ انہاں 40 دن گزر گئے۔ حضرت یونس نے 40 دناں توں بعد انہاں اللہ اگے دعا کیتی، مالک، نا مچھی دے پیٹ وچ وی 40 دن زندہ رکھنا چاہے تے رکھ سکدا ہے۔ توجہ ہے جی؟ 40 دن حضرت یونس علیہ السلام مچھلی دے پیٹ وچ رہے۔ 40 دناں توں بعد جدوں انہاں نے مالک نوں پکاریا، ونادى في الظلمات، اللہ فرماندا ہے، جدوں میرے یونس مینوں پکاریا ہے، اک مچھلی دے پیٹ دا ہنیرا سی، اک سمندر دے پانی دا ہنیرا سی، اک رات دا ہنیرا سی، اینیاں ہنیریاں چوں اس مینوں پکاریا ہے۔ تے میں مڑ سن لیا۔ سبحان اللہ۔ اللہ دے نبی نے ہنیریاں وچوں پکاریا۔ ظلمات آیا نا قرآن وچ، في الظلمات، یعنی ہنیرے آئے، ہنیرا نہیں، ہنیرے، ظلمات۔ پکاریا ہے اور عرض کیتی، لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ ایہہ اللہ دے نبی دی مچھلی دے پیٹ وچ دعا ہے۔ اللہ فرماندے نے، فاستجبنا لہ۔ انہاں اتھوں وی پکاریا تے میں سن لیا۔ سبحان اللہ۔ جی ہاں، میں انہاں نجات دے دتی ہے۔ سن تے میں اتھوں وی لینا۔ سبحان اللہ۔ کیونکہ بھائیا، سانوں سنان واسطے بندے دے فاصلے دی ضرورت ہوندی ہے۔ بھئی جنوں سنانا ہے، او کتنے فاصلے تے، تاکہ ساڈا لاؤڈ اتنا بلند ہووے یا کوئی ذریعہ استعمال کریے۔ تے اللہ فاصلے تے نہیں، نحن اقرب الیہ من حبل الورید، او تے شاہ رگ توں وی نیڑے بیٹھا ہے۔ ارادہ کر لئیے تو سمجھ لیندا ہے بھئی بندہ ہن میرے کولوں منگدا کی۔ تے بھائیا باہر بیٹھیاں کولوں اندر لک جاندا ہے۔ باہر بیٹھے کولوں اندر لک جاندا اے، تے جیہڑا اندر رہندا ہووے، اوہدے کولوں اندر لکدا تے نہیں نا، اندر کی سی؟ سبحان اللہ۔ نہیں سمجھ آئی؟ جیہڑا ساڈے باہر اے، ساڈے اندر دی خبر نہیں۔ جیہڑا ساڈے اندر اے، اوہدے توں تے نہیں چھپا سکدے، بس اندر کی لئی بیٹھے آں، زبان تے کی۔ اس واسطے دنیا اگے ہیٹھاں اتاں کردے ہو، جدوں مالک نال گل کرو، اودوں ہیٹھاں اتاں نہ کیتا کرو، سچیاں کیتا کرو۔ سبحان اللہ۔ او کہسی نہ وی کیتا تے خبر تے ہے نا میں کی چاہندا۔ چھوٹے بیٹھ جا۔ عزیزانِ ذی وقار، اپنے رب نوں پکاریا کرو، ایہہ آکھیا کرو، رحمت دا دریا الٰہی، رحمت دا دریا الٰہی، ہر دم وگدا تیرا اک قطرہ، بخشیں مینوں تے کم بن جاندا میرا۔ بابے آہندے نیں، عدل کریں تے تھر تھر کمبنے، اچیاں شاناں والے، فضل کریں تے بخشے جاون تے میں ورگے موگا۔ ابا فقیرو درویشو، مطلب سمجھو، ایمان اے اللہ نوں مننا، ایمان اے نبیاں نوں مننا، ایمان اے حضور سرکار دے اُتے نازل ہون والی کتاب قرآن اور دوجیاں ساریاں کتاباں۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ توجہ ہے؟ اک بابے دی شعر یاد آیا، بڑا کرماں والا سی۔ کتاباں تے ایمان لیاؤنا چاہیدا۔ ایہدے توں یاد آیا، چار کتاباں اسمانوں آئیاں تے پنجواں آیا ڈنڈا، حضرت موسیٰ علیہ السلام دا عصا۔ چار کتاباں اسمانوں آئیاں تے پنجواں آیا ڈنڈا۔ ڈنڈے باجھوں مندے ناہیں، مغز جنہاں دا گندا۔ کجھ کتاباں نال منن والے ہوندے نیں تے کجھ ڈنڈے نال منن والے ہوندے نیں۔ تے اللہ دوویں چیزاں گھلیاں نیں تے صحیح تبلیغ اوہ ہی کر سکدا اے جیہدے کول دوویں ہون۔ پر خالص سندے پئے، ایتھے کتاب ہووے تے ایتھے ڈنڈا ہووے۔ اگلے نوں دسیے واہ کتاب اے، مننی اے کہ کوئی نہیں۔ نال ہی تے سوٹ ہووے، اوہنوں پتہ ہووے، نہ منی سائیاں مورا مڑ۔ سبحان اللہ۔ مڑ کئی آپے سدھے ہوندے جاندے نیں، اوہ آہندے نیں، تسی کتاب وی ٹھپ چھڈو، جیویں آہندے پئے ہو، ہے ہی صحیح۔ سبحان اللہ۔ ڈنڈے توں بغیر تبلیغ مؤثر کرن بڑا مشکل ہو۔ ایہہ جملہ لکھ لو۔ مؤثر تبلیغ واسطے ڈنڈا ضروری نہ ہوندا تے اللہ تعالیٰ حضرت موسیٰ علیہ السلام نوں ڈنڈا تے آمنہ دے لال نوں تلوار نہ دیندا۔ حضرت علی کول جے ذوالفقار نہ ہوندی تے نرے قرآن نال نہ اینے سدھے ہوندے۔ اللہ فرمایا، سوہݨیا، توں قرآن پڑھدا تے علی ذوالفقار دتی اے، بندے وڈھی آ۔ حضور قرآن پڑھدے آ، جیہڑا قرآن توں ہیٹھاں اتاں کرے آ، مولا علی سرکار اوہدی دھونی وچ درد اے۔ فیر آہندے آپے کن ہوندے جاندے آ، ہن سدھیاں ہونا پوندا۔ گل دی سمجھ آئی اے کہ نہیں؟ اس توں بغیر وی نہیں گل بندی۔ اونجے تے بندے مولوی رہن، پر آکھیا جائے مولوی شے کی؟ مولوی سمجھن نا، میں بالکل شریف جیہا بندہ، پر ہٹ۔ مولوی صاحب ٹھیک اے، ٹائم ہو گیا، جمعہ پڑھاؤ، بس کرو۔ تے جے مولوی دے دوجے ہتھ تے سوٹ ہووے، مثلاً بولیا نہ سائیں، قرآن پیا پڑھدا اے، نال ہٹ کے دھونی وچ وی لینا۔ سبحان اللہ۔ ایہہ میں نچوڑ کڈھ کے۔ سمجھ آئی؟ میں اک جگہ تے گیا، ختم کرنا۔ ایہہ ہن تہاڈے نال گل شیئر پیا کرنا۔ بھاجی، نٹ تے نہ چاڑھیا۔ سبحان اللہ۔ مینوں انہاں آکھیا، بھائی، تے ساڈے کول چودھری ہے، اوہ نہ جی۔ جس لے مولوی تقریر کرن لگے، اوہ 5 منٹاں بعد آہندا، بس کر مولوی، ختم the time ہے۔ میں آکھیا، انہاں اج آگ مار۔ انہاں سپیکر میں دیو، میں کوئی 15 منٹ کردا، میں ادھا گھنٹہ پوری کیتی۔ میں کہیا، ہن مولوی، ہن چودھری نال بھائی تے آ کے بس، بس۔ تے جو آکھ وی لیندا، تے بس ہونی تے کوئی نہیں، 15 منٹ ہور ودھ جانے۔ سبحان اللہ۔ گل دی سمجھ آئی؟ سبحان اللہ۔ ایہہ اتنا فرق پا چھڈدے نیں۔ انہاں نوں پتہ لگ جاندا ہے بھئی ایس بندے کول تھوڑا جیہا ڈنڈا وی ہے، میری گل ایویں نہیں۔ گل دی سمجھ آئی؟ آ پولے پیر والے تے ایویں مولویاں نال دے کچا چ پا چھڈ۔ سبحان اللہ۔ یقین کرو بھائی، اس واسطے اللہ فرمایا ہے، پیارے موسیٰ، اذهب إلى فرعون إنه طغى۔ فرعون بڑا اچا آیا ہے، اوہدے کول جا تے اوہنے آکھیا، یا اللہ، میں کیویں جاواں؟ فرمایا، تینوں میری کتاب تے نہیں دتی، دوجے ہتھ سوٹا۔ سبحان اللہ۔ ماذا تلك بيمينك يا موسى؟ دوجے ہتھ چ کی اے یا اللہ؟ سوٹا۔ فرمایا، لے جا۔ ایس ہتھ چ کتاب تے ایس ہتھ چ سوٹا۔ انہاں کہیا، جیہڑی بندے ہوئے نہیں اگے کردا۔ سبحان اللہ۔ تبلیغ دا پتہ تے لگا۔ ایہہ بھائی صاحب ساڈی قوم ہے، حضرت موسیٰ والی قوم۔ اللہ، اللہ۔ انہاں کتاب وی چاہیدی تے سوٹا وی چاہیدا۔